حلال دا ذکر قرآن دے اندر، حرام دا ذکر قرآن دے اندر، نبیان دا ذکر قرآن، رسول اللہ دا ذکر قرآن دے اندر، صحابہ دا ذکر قرآن دے اندر، نبی دے گھر والے دا ذکر قرآن دے اندر، نبی دی آل دا ذکر قرآن دے اندر۔ اے لوگو ہر چیز قرآن دے اندر، پر جیڑا قرآن مصطفیٰ دے سینے دے اندر قرآن بول کے کہنے لئے شہر رمضان الذی انزل فیہ القرآن، قرآن بول کے کہنے لئے میں رمضان دے مہینے دے اندر آیا وا، اے قرآن رمضان دے مہینے دے اندر آیا، سان پتہ چل گیا اے تے دسنا قاری صاحب قرآن دن نو آیا یا رات نو آیا، قرآن بول کے کہنے لئے اِنَّا أَنزَلْنَاهُ فِي لَيْلَةِ الْقَدْرِ رب العالمین والصلاة والسلام على سید الانبیاء والمرسلین وعلى آلہ واصحابہ اجمعین، اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، شہر رمضان الذی انزل فیہ القرآن، صدق اللہ مولانا العظیم وصدق رسولہ النبی الکریم الامین، ببرکت ان اللہ وملائکتہ یصلون علی النبی، یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما، بآواز بلند پڑھ لو الصلاۃ والسلام ہاں زمین بولی زمن بولا علی مولا علی مولا، زمین بولی زمن بولا علی مولا علی مولا، زباں کے ساتھ دل بولا علی مولا علی مولا، اے پکاروں میں علی مولا تجھے کیوں درد ہوتا ہے، جو علی والے ہیں وہ بولے سبحان اللہ، علی والے بولے ذرا سبحان اللہ، اے پکاروں میں علی مولا تجھے کیوں درد ہوتا ہے، نبی نے خود پکارا ہے علی مولا علی مولا، نبی نے خود پکارا ہے علی مولا علی مولا۔ تزی وقار اللہ نے فرمایا شہر رمضان الذی انزل فیہ القرآن، رب نے فرمایا اے جڑا قرآن ہے نا، قرآن اے اسی رمضان دے مہینے دے اندر نازل کیتا ہے، رمضان دے مہینے دے اندر نازل کیتا ہے۔ ان توجہ کرنا، رمضان دا ذکر قرآن دے اندر، قرآن دا ذکر رمضان دے اندر، بولو بولو پیار نال بول دے رہا سو سبحان اللہ، رمضان دا ذکر قرآن دے اندر، قرآن دا ذکر رمضان دے اندر، پتہ چلیا قرآن بھی یا اللہ رمضان بھی یا اللہ، پیار نال پیار نال پیار نال بولو سبحان اللہ، رمضان بھی یا اللہ قرآن بھی یا اللہ، اللہ نے اور کتابہ بھی نازل فرمائیاں نے، تورات بھی اللہ دی کتاب، انجیل بھی اللہ دی کتاب، زبور بھی اللہ دی کتاب، ساریاں کتاباں بڑے مرتبے والیاں، ساریاں کتاباں اللہ، جڑیاں کتاباں او بھی یا اللہ، جڑے نبی او بھی یا اللہ، جنہ تے نازل کیتیاں گئیاں۔ حضرات تزی وقار کیڑی کتاب قرآن مجید ہے، ساریاں کتاباں تو آلے اللہ نے سن کتاب عطا فرمائی، او بھی ساریاں کتاباں تو آلہ اللہ نے سن نبی عطا فرمایا، سارے نبیاں تو آلہ۔
میرا موضوع قرآن صاحب قرآن مولا علی ہے. بولو ذرا پیار نال سبحان اللہ. اور میں وہ 20 منٹاں دے اندر کلوز کرنا ہے. پیار نال بولو سبحان اللہ. ایک گل یاد رکھو, میں یہ جا خطیب ہاں جے تسی نہیں بولے نا تے اور جڑے نا خان تے خطیب آنے میں انہاں نے بٹھا لینا ہے. میں انہاں نے بٹھا کے آنا جتنے تک نہیں بولنے تقریر میں ہی کرنی ہے. ہاں بولو, میں قاری صاحب نو آکھنا ساری دا انتظام کرو, کوئی مسئلہ نہیں. بولو ذرا پیار نال سبحان اللہ. حضرات سی وقار, کتاب بھی اللہ, نبی بھی اللہ, ایک کتاب بھی شانہ والی, ساڑھے نبی بھی شانہ والے, ساڑھے نبی بھی شانہ والے. حضرات جی وقار اللہ نے حضرت موسیٰ نے کیا, اے میرے پیارے کلیم کوئی دور تے آ جا کتاب لے جا, کوئی دور تے آ جا کتاب لے جا. حضرت عیسیٰ نے کتاب دینی, فرمایا اے میرے نبی فلاں مقام تے آ جا کتاب لے جا. بول پیار نال یار سبحان اللہ. حضرت داؤد علیہ السلام نے کتاب دینی چاہیے تو فرمایا اے میرے پیارے نبی فلاں مقام تے آ جا. حضرت موسیٰ کوئی دور تے گیا کتاب لے کے آئے, ایک ہی دفعہ کتاب آ گئی. حضرت عیسیٰ نے کتاب دیتی, ایک دفعہ دے دیتی. حضرت داؤد نے کتاب دیتی, ایک دفعہ دے دیتی. اے لوگو جدو واری آئی نا تیرے تے میرے نبی دی, آمنہ دے لال دی, مدینے دے تاجدار دی, غریبان دے غمخار دی, رب نے یہ نہیں فرمایا اے میرے محبوب فلاں مقام تے آ جا. فرمایا نہیں سونیا, اگر تو مکے اندر ہوئے گا قرآن مکے آئے گا, تو مدینی ہوئے گا قرآن مدینی آئے گا. اللہ اکبر. توجہ ہے, جنہ دیہڑی روزہ رکھے سی وہ بولو سبحان اللہ ماشاءاللہ. حضرات جی وقار, قاری آصف صاحب حضرت جنید بغدادی رحمت اللہ علیہ, انہوں نے ایک کتاب لکھی معرفت دے, تصوف اور معرفت دے نا, ایک کتاب لکھی انہوں 10 سال انہوں نے لکھن تلائے. کتنے 10 سال. پھر انہوں نے سوچو بچار تلائے, ادھے کوئی غلطی تو نہیں, غور و فکر کی تھی اس کتاب کے اندر کوئی غلطی تو نہیں. کتنے سال ہو گئے. پھر انہوں نے 10 سال نہ اے سوچیا اس نو نشر کرنا, لوگاں تک پہنچاواں یا نہ پہنچاواں. کتنے سال ہو گئے. 3 سال انہوں نے ایک کتاب تے لکھی بھی, غور و فکر بھی کیتا, سوچیا سمجھا بھی سب کچھ. رزلٹ کی کڑیا 3 سالوں تو بعد. رزلٹ ایک کڑیا, ایک طرف رب دا قرآن رکھیا, ایک طرف اپنی لکھی ہوئی کتاب رکھی, قرآن دا مطالعہ بھی کیتا, اپنی کتاب دا مطالعہ بھی کیتا, اپنی کتاب نو بند کر کے دریا تے سپرد کر دیتا. پھر جملہ ارشاد فرمایا جدو تک رب دا قرآن موجود ہے کسی اور کتاب کی ضرورت ہی کوئی نہیں. جدو تک رب دا قرآن موجود ہے کسی کتاب کی ضرورت ہی کوئی نہیں. کیوں؟ کیونکہ ہر چیز دا ذکر ولا رتب ولا یابس الا فی کتاب مبین, ہر چیز دا ذکر قرآن دے اندر موجود ہے. بولو سبحان اللہ. اجے تو میں قرآن پڑھنا ہے, اجے تو میں دستا پیا قرآن ہے کہ. بولو پیار نال سبحان اللہ. کیونکہ ہر چیز دا ذکر قرآن دے اندر موجود. اے لوگو, مشرق دا ذکر قرآن دے اندر موجود, مغرب دا ذکر قرآن دے اندر, شمال دا ذکر قرآن دے اندر, جنوب دا ذکر قرآن دے اندر, مشرق مغرب شمال جنوب دا ذکر قرآن دے اندر, آسمانہ دا ذکر قرآن دے اندر, زمینہ دا ذکر قرآن دے اندر, فرشتیاں دا ذکر قرآن دے اندر, حوراں دا ذکر قرآن دے اندر, جنت دا ذکر قرآن دے اندر, دوزخ دا ذکر قرآن دے اندر. اے لوگو, انسانہ دا ذکر قرآن دے اندر, جنہ دا ذکر قرآن دے اندر, جانوراں دا ذکر قرآن دے اندر, اے مکے دا ذکر قرآن دے اندر, میں نہیں کہہ لیندا مدینے دا ذکر قرآن دے اندر, نبی دے غلامو حلال دا ذکر قرآن دے اندر, حرام دا ذکر قرآن دے اندر, نبیاں دا ذکر قرآن, رسول اللہ دا ذکر قرآن دے اندر, صحابہ دا ذکر قرآن دے اندر, نبی دے گھر والیاں دا ذکر قرآن دے اندر, نبی دی آل دا ذکر قرآن دے اندر. اے لوگو, ہر چیز قرآن دے اندر, پر جڑا قرآن مصطفیٰ دے سینے دے اندر. ہر چیز دا ذکر قرآن دے اندر, قرآن مصطفیٰ دے سینے دے اندر. بولو سبحان اللہ. آؤ ان قرآن کو لو پوچھ دیں, قرآن دس تیرا تعارف کیے, اے قرآن دس تیرا نام کیے, اے قرآن دس تو آیا کدھروں ہے, اے قرآن دس تو آیا کدوں ہے, اے قرآن دس تو آیا کدے والے تے آیا کی کرنے. بول یار پیانا. عالم تخیلات دے اندر اسے سوال کر رہے ہیں. آؤ امام الانبیاء علیہ السلام دے غلاموں,
کملی والے نال پیار کرن والے ہو قرآن دے کولو سوال کرنے آئے قرآن 10-13 تعارف کیے قرآن بول کے کہنے لے بل ہوا قرآن مجید قرآن کہنا میرا نام قرآن مجید ہے اے قرآن اے تے دس تو آیا کدھروں ہے قرآن بول کے کہنا تنزیل من رب العالمین قرآن کہنا میں اپنے رب دی طرفوں نازل کیتا گیا اے قرآن آن تو پہلے اے تے دس تیرا ٹھکانہ کیڑا سی قرآن بول کے کہنا فی لوح محفوظ میرا ٹھکانہ لوح محفوظ سی اے قرآن اے تے دس تو آیا بول کے کہنا شہر رمضان الذی انزل فیہ القرآن قرآن بول کے کہنے لئے میں رمضان دے مہینے دے اندر آیا وا اے قرآن رمضان دے مہینے دے اندر آیا سان پتہ چل گیا اے تے دسنا قاری صاحب قرآن دن نو آیا یا رات نو آیا قرآن بول کے کہنے لئے انا انزلناہو فی لیلۃ قرآن کہنے لئے میں لیلۃ القدر دی رات نو آیا وا یعنی رات نو نازل کیتا گیا وا اے لوگو قرآن کولوں سوال کرنے اے قرآن اے تے دسنا تو کی کرنا آیا ہے قرآن بول کے کہن رہے وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ قرآن کہن رہے میں مومنہ واسطے شفا بن کے آیا ہوا اے قرآن اے تے دسنا تو کتے والا آیا ہے قرآن بول کے کہن رہے بِمَا نُزِّلَ عَلَى محمد اللہ نے مل اپنے یار محمد مصطفیٰ دے سینے تے نازل کیتا ہے آؤ میرے نبی دے غلاموں اے قرآن بڑی اعلیٰ کتاب ہے اے قرآن بڑی مقدس کتاب ہے اے قرآن بڑی عظیم کتاب ہے جیڑا بھی اس قرآن نو پڑھ رہا ہے حفظ کر رہا ہے وہ جناب حافظ قرآن بن جان رہا ہے جیڑا قرآن دا ترجمہ کر رہا ہے وہ مترجم قرآن بن جان رہا ہے جیڑا قرآن دی تفسیر کر رہا ہے قاری صاحب مفسر قرآن بن جان رہا ہے جیڑا اس قرآن دی تشریح کر رہا ہے وہ جناب مبلغ قرآن بن جان رہا ہے اے لوگوں کوئی حافظ قرآن پیا بن رہا ہے کوئی مترجم قرآن پیا بن رہا ہے کوئی مفسر قرآن پیا بن رہا ہے کوئی مبلغ قرآن پیا بن رہا ہے کوئی قاری قرآن پیا بن رہا ہے اے لوگو اس قرآن میں پڑھ کے جڑا عمل کر لیندہ ہے کوئی داتا علی حجویری پیا بن رہا ہے کوئی خواجہ معین الدین چشتی حجویری پیا بن رہا ہے کوئی جناب اور داتا دی نگری تو شروع کر کے پیر مہر علی شاہ پیا بن رہا ہے اے لوگو جیڑا قرآن دی عمل کر لوے کوئی غوث پیا بن رہا ہے کوئی قطب پیا بن رہا ہے قرآن بڑی اعلیٰ کتاب ہے یہ بڑیاں شانہ والی کتاب ہے